اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے معزز مہمان قاری عبدالشکور صاحب حافظہ اللہ تعالی، وہ خطاب فرمائیں۔ السلام علیکم۔ الحمدللہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے۔ دوستوں اور بزرگوں، اللہ مالک دا بے حد شکر ہے کہ جس مالک نے اس گئے گزرے دور اندر اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے، اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ ہمیشہ تو ہی بات چلی آ رہی ہے، اپنے گھر کوئی انہوں ہی سادہ ہے جن دے نال کنوں پیار ہوئے، کدی کسی دشمن نو اپنے گھر نہیں سدیا۔ معلوم ہوندہ ہے اے جڑے دوست بزرگ اللہ دے گھر دے اندر آئے ہیں نا، اللہ پاک نے آن دی توفیق دیتی ہے تے آئے ہیں۔ اللہ پاک سبنا دانا اپنی بارگاہ قبول فرمائے۔ انشاءاللہ اے جڑا تھوڑا جا وقت تسے بیٹھ کے سنو گے نا تے انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا اور ایمان تازہ ہو جائے گا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی ولادت دی خوشی ہوئی سی نا سردار عبدالمطلب نو اور سیدہ آمینہ نو، اور انشاءاللہ آج تسی بھی محسوس کرو گے۔ آج میں اے دسنا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے، کی شانہ لے کے آئے اور کدو آئے، کیویں آئے۔ اللہ اپنے مصطفیٰ دے نال سچا پیار نصیب فرمائے۔ بھائیوں، اے جڑا مہینہ ہے نا ربیع الاول دا مہینہ، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت بعض عادت دا مہینہ ہے، اور تسی اکثر علماء دے کولوں
اور ناز خان دے کولو سوندے رہندے ہو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایسے مہینے دے اندر ہی دنیا تے آپ تشریف لے آئے، اور جبکہ آپ دے آن تو پہلے حالات اے سن، چھوٹیاں تے رحم کوئی نہیں سی، بڑیاں دا احترام کوئی نہیں سی، گوانڈیاں دے حقاں دا خیال کوئی نہیں سی، مسافران دے حقاں دا خیال کوئی نہیں سی۔ جیڑے لوگ اپنیاں جامدیاں بیٹیاں نو نا ٹویا کھڑ کے زندہ درگور کر دیں دے، سمجھیا جاندہ سی انہاں نالو وڈے خاندانی لوگ ہی کوئی نہیں۔ یعنی اتنی جہلیت اور اتنا اندھیرا میرے مصطفیٰ تو آن تو پہلے، اور اس حالات دے اندر اللہ پاک نے اے سڑی سکی زمین دی طرف کرم نظر دی، رحمت نظر فرمائی۔ اللہ نے اپنے آخری محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے بھیج دیتے، اور صرف بھیجیا ہی نہیں، نال اللہ نے ایک اعلان بھی فرمایا۔ پتہ کی فرمایا؟ فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ پاک فرماندے نے میں مومنہ تے بہت بڑا احسان کیتا ہے، میں مومنہ تے احسان کیتا ہے۔ یا اللہ احسان تا تیرے بڑے نے، 67 چک والے تیرے بندے کہندے نے، یا اللہ نعمتاں تے تیریاں بڑیاں نے، احسان بڑے نے۔ ایتھے کیڑے احسان دا تذکرہ کر رہے ہیں؟ اللہ پاک فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، البتہ مومنہ تے اے احسان کیتا ہے، اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ، کہ انہاں دے وچوں انہاں دے اندر میں ایک اپنا محبوب بھیجیا، ایک نبی بھیجیا۔ کیڑا نبی؟ یتلو علیہم آیاتی، اس نبی دی شانہ اینے کہ لوکاں نو میرے قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سناندا ہے، لوکاں نو قرآن دیاں تا سناندا ہے، تے وایو زکیہم، تے لوکاں دا بتاں دی نجاست دے کولو انہاں دا تزکیہ نفذ کردا ہے، بتاں دے کولو پاک کردا ہے۔ وایو علمہم الکتاب والحکمہ، تے انہاں نو کتاب و حکمت دا دس دیندا ہے۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ آندے نے اس تو پہلے سرین ایک کھلی گمرائی دے اندر سننا اے احسان کیتا۔ یا اللہ سونے نعمتاں تے تیریاں بڑیاں نے، احسان تے تیرے بڑے نے۔ کیوں جی اللہ دی نعمتاں کو گن سکتا؟ قرآن کہندا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، میرے بندیوں نعمتاں کھا کے شکریہ ادا کرنا تے دور دی بات ہے، تسی میریاں نعمتاں شمار نہیں کر سکتے۔ اللہ دی یقینیاں نعمتاں نے۔ اللہ پاک باب سمسام دی قبر منور فرمائے، بڑی پیاری بات کی تھی۔ پتہ کہ کہندے نے او کیتے کنگ چھولے کھاننو، تسی کہنا کنگ بھی کوئی نعمت ہے، اور 4 دن روٹی نہ کھاؤ، فروٹ کھا دیجو، جو مرضی کھا دیجو، لیکن گزارا نہیں۔ جیڑی طاقت اللہ نے گندم چ رکھی ہے نا، کسے چیز چ نہیں رکھی، تے اللہ دی اتھو نعمت اندازہ ہوئے۔ اگر بندہ کہن اللہ پاک فرمان کہ میرے بندے 1 سال ڈنگراں توڑی کھانی، 1 سال تسی کھانی، پھر پتہ لگے گندم واقعی اللہ دی نعمت ہے کہ نہیں۔ اللہ اکبر۔ تے بابا جی نے بڑی پیاری بات لکھی ہے، او کیتے کنگ چھولے کھاننو، او کیتے امب نالے جامنو، انگور دل پر چاننو، ریشم کپاہنڈاننو، اور کیس کیس تو ہوا سرخرو، سبحانہ سبحانہ۔ کتے بابا جی فرمان دینے کی کہندے نے او تاریاں تے بل دینے چراغ تیرے واسطے،
میویاں دے پکے ہوئے نے باغ تیرے واسطے اوے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے تے کی کہندے نے او مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے او کینی کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دلال جیا رسول تیرے واسطے او کروڑا نالو چنگائی کروڑا نالو چنگائی احسان کردگار دا پھروں دا بندیا تو شکر نہیں گزار دا اللہ پاک دیاں نعمتاں دے بے شمار نے یا اللہ پر ایتھے تو ایک نعمت دا تذکرہ کیوں کیتا ہے باقی نعمتاں دا احسان نہیں جتلایا اللہ پاک فرماتے نے اے میرے محبوب دی امتیو اصل دے اندر گل لیا سارے جہان دیاں نعمتاں ایک پاسے پر نعمت محمد دا مقابلہ نہیں کر سکدیاں ایک پاسے سارے جہان دیا نعمتاں پائیاں جاننا ایک پاسے میرے مصطفیٰ دی جڑے اللہ نے سانو نعمت دیتی ہے انہاں دا موازنہ کیتا جائے میرے محمد دا مقابلہ سارے جہان دیا نعمتاں نہیں کر سکدیاں اللہ باپ فرماؤں دینے میں اے مومنت احسان کیتا ہے انہاں دے اندر اپنا آخری محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم پیج کے اے احسان کیتا ہے نا اللہ اکبر اللہ کیڑا نبی جن دے جناب خوشخبریاں جناب عیسیٰ نبی دے رہنے جن دے آن دیاں دعاواں جد الانبیاء جناب خلیل اللہ کر دے بینے اللہ اکبر جن دی امت دی شان حاصل کرنوا سے دعاواں جناب موسیٰ نبی پہ کر دینے جناب موسیٰ نبی تورات دے اندر پڑھ دینے آخیر زمانے دے اندر ایک نبی آئے گا جن دی امت اگر نیکی دا ارادہ کرے گی ایک نیکی مل جائے گی اگر ایک نیکی کرنی نصیب ہو گئی 10 نیکیاں مل جان گیاں جناب موسیٰ نبی اللہ نو آندے نے یا اللہ اے امت میں نو دے دے اللہ دے نہیں اے میں امت اپنے آخری محبوب پیغمبر محمد لی رکھی ہے صلی اللہ علیہ وسلم جناب عیسیٰ نبی ایک دن بنی اسرائیل دا مجمع کٹھا کر لیندے نے تے کی کہندے نے قرآن یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم جميعا مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول ياتي من بعد اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين جناب عیسیٰ نبی فرما دینے لوگوں میں چلے آجے میرے تو بعد ایک نبی آنے والا ہے جن دا نام احمد ہوئے گا میں نو تے اللہ پاک نے اس واسطے بھیجے ہیں میرے عیسیٰ نبی جا جا کے میرے آخری محبوب پیغمبر محمد دیاں خوشخبریاں سنا وڈے افسر نے آنا ہوئے نا تے پہلے نکیاں افسریاں آدیاں طلاع دین واسطے جیسے طرح جدو میرے محبوب نے آنا سی نا کتے جناب موسیٰ علیہ السلام دعاواں کر رہے ہیں کتے جناب عیسیٰ علیہ السلام بشارتاں دے رہے ہیں تو کتے جناب خلیل اللہ ابراہیم علیہ السلام دعاواں کر رہے ہیں کی دعاواں کر رہے ہیں جناب ابراہیم نبی نے بیت اللہ بنان تو بعد سب تو جڑی آخر دے دعا کیتی ہے سب تو آخر دے رب دے خلیل ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنان تو بعد جڑی دعا کیتی ہے وہ کیڑی دعا ہے
کہندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ جناب ابراہیم نبی بیت اللہ بنان تو بعد پھر اللہ کے دعا کر دینے یا اللہ میں تیرا گھر بنا دیتا ہے کہ جس طرح دا میں تیرا گھر بنایا ہے زمین دی اور گھر کوئی نہیں، جس طرح دا میں تیرا گھر بنایا ہے ام المساجد ساریاں مسجداں دی ماں بیت اللہ بنایا ہے، جس طرح اس گھر دے نال دا گھر کوئی نہیں، میں جاننا وا ہونے تھے جڑا امام ہے جڑا خطیب آئے، جس طرح بیت اللہ دا مقابلہ کوئی نہیں، اے میں یا اللہ سونے ایتھے ایک امام تے خطیب انج دا پیج دے جن دے نال دا تو 14 طبقہ جو پیدا کوئی نہیں گیتا۔ جدو آپ دنیا دے آئے نا آپ فرمایا کردے سی انا دعوت ابی ابراہیم، میں اپنے باب ابراہیم دی دعا ہوں۔ جدو انہوں نے بیت اللہ بنان تو بعد دعا کی تھی نا او وقت بھی آیا اللہ حکم الحاکمین نے سڑی تے سکی زمین نو پاگ لائے، اللہ نے آخری پیغمبر محمد مبعوث فرما دیتے صلی اللہ علیہ وسلم۔ اجڑا ان غور کے رہ دیئے میں اپنے موضوع دی طرف آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم کدو آئے کیویں آئے؟ انہوں آندے نے عام الفیل ہاتھیاں والا سال یمن دے اندر ایک حبشیاں دا گورنر اندہ نام ہے ابرا کافر بے ایمان عیسائی مذہب دے نال تعلق رکھدا سی نال انہیں ویکھیا یمن دے اندروں لوگ بیت اللہ دا حج کرنوا سے مکے آندے نے، انہیں یمن دے اندر ایک گرجا بنایا ایک کلیسا بنایا تے اعلان کر دیندا ہے اے ویندا ہے بیت اللہ دے سادے جے پتھر نے ان بھی جدو غلاب لتا ہوئے نا تسی دیکھ دے ہو نا، لیکن مقام اللہ نے کی دیتا بیت اللہ دا سادے جے پتھر انہیں ویکھیا بیت اللہ دا سادے جے پتھر نے انہیں ایک کلیسا بنایا گرجا بنایا ان دے اندر موتی ہیرے جوار نصب کر دیندہ ہے تے لوکاں اندر اعلان کردہ ہے لوگوں آج تو بعد مکے نہیں جانا کعبۃ اللہ دے بجائے میرے اس گرجے دا حج کر لیں کرو کلیسے دا حج کر لیں گرونا تے اودو دے بنو کنام دے ایک مسلمان نو غیرت آگی اے رات نو عبرے دے گرجے دے اندر چھوپ گیا انہیں پخانہ کر کے تے عبرے دے کلیسے دے نال مل دیتا دیواران دے نال گندگی مل دیتی نا تے عبرے نو پتہ چلے بڑا غصے ہویا اس بے ایمان نے 60,000 دی فوج لئی ایک 60,000 دا لشکر جرار لیندہ اللہ اکبر تیرا ہاتھی لائے تے کہندہ ہے میں بیت اللہ نو ٹا دیاں گا، میں بیت اللہ دی اٹ نال اٹ بجا دیاں گا۔ اللہ اکبر اللہ اس بے ایمان نو نہیں پتا جندہ کارے انہوں اپنے کار بچان دے بڑے وال آندے نے کیوں جی اللہ نو وال آندے نے کہ نہیں اور ایتھے دا کسی ککھاں دی چگی ہوئے نا چھپرا کو ڈنگران دا کو ٹان دیندہ آندھا ٹاکے وے کو میں مر جاں گا یا مار دیاں گا اوہ بیت اللہ تے اسمان والے رب دا گارے جنہوں ایک بار ایمان دی حالت چے تک لو اللہ دے نے زندگی دے گناہی بخش چھڑے نے اور ٹان پہ دیندہ آندھا میں ٹا دیاں گا میں جڑاں تو پڑھ دیاں گا اللہ دے نے ایک بار آجے صحیح ایک بار میرے گھر والے میری آنکھنال ویکھتے صحیح عبر بے ایمان نے کی گیتا 60,000 دی فوج لئی تے تیرا ہاتھی لین تے جناب یمن دے اندروں تدہ ماردہ ہویا بڑکا ماردہ ہویا لٹا لٹدہ ہویا اے مناد مزدلفہ دے درمیان ایک وادی ہے اس وادی دنال وادی محصر اوتے آگے اپنی فوجہ بٹھا دیندہ ہے تے مکے والے اندے 200 اونٹ پکڑ لیندہ ہے تے مکے اندر پیغام پیج دیندہ ہے آندہ مکے والے
جو لڑنا جے تے لڑ لو میں بیت اللہ دی اٹ نہ لٹ بجا دیاں گا میں بیت اللہ نو جڑو کھڑن واسطے آیا تے نبی علیہ السلام دے دادا جان سردار عبد المطلب نو پتہ چلیا تے اللہ اکبر اللہ سردار عبد المطلب جاندے نے تے بڑا باروب چہرہ ہے بڑی شخصیت باروب شخصیت نبی علیہ السلام دی دادا جان دے بڑا باروب چہرہ تے جس ویلے ابرے دے کول جاندے نے ابرے تے روب پہ گیا ابرا کہندا سردار جی کیویں آئے ہو سردار عبد المطلب فرماندے نے ابرے مینوں پتہ چلیا تیری پولیس نے میرے 200 اونٹ پکڑ لینے میں چھڑاون واسطے آیا ہاں تے ابرا کی کہندا آندا سردار جی میں تے تیری گل سن کے حیران ہو گیا ہاں سردار صاحب فرماتے نہیں کی ہویا کہندا تو بیت اللہ دا متولی ہے تے میں تے بیت اللہ نو ٹان واسطے آیا تینوں اپنے اونٹاں دی فکر پہ گئی ہے تے اللہ دے گھر دی کوئی فکر نہیں میں بیت اللہ ٹانا ہے تو کہ میں اونٹ لینا آیا تینوں چاہیے تیز تو کہہ کہ مقابلہ کر میرے نال سردار عبد المطلب نے بڑی پیاری بات کہی پتہ کی آندے نے این کر کے کعبۃ اللہ والے اشارہ کر کے سردار عبد المطلب کہندے نے کی کہندے نے او اس کردہ ہے خود مالک مولا کیوں جی نہ مسجدہ نہ مالک کون ہے کہ تسی جی جو جی کر رہا مولی نو کٹ دیو تسی ہوئے کہ رب ہویا اللہ اکبر اوے مسجدانو اللہ دے کاری رہن دیا کرو اللہ جاندہ جڑا مسجد دی ویرانی سوچدہ ایمیں ذلیل ہوئے گا جویں ابرا کافر بے ایمان ذلیل ہویا سی قرآن دے جگڑے گھر جی رہن دیا کرو اللہ مسجدان نال پیار نصیب فرمائے سردار عبد المطلب کہندے نے او اس گردہ ہے خود مالک مولا تے حافظ ناصر سوئی گھر جانے کروالا جانے ساڈا دخل نہ کوئی آگے کی کہندے نے او میرے شتر مگاں دیو مینوں عربی جی نا شتر اونٹھاں نو کہندے نے او میرے اونٹ مگاں دیو مینوں آخر سخن سنایا اور رب دے کر دی کرائیں حفاظت میں نیو ذمہ چایا تے کی کہندے نے او کر اللہ دا حرمت والا کیوں جی بیت اللہ حرمت والا ہے کہ نہیں اللہ دی قسمیں بیت اللہ والے ایک والے پیار دی نظر دینال جڑا تک لیندہ ہے او تو آواز آن دیئے اساں تیری زندگی دے پچھلے سارے گناہ معاف کر جڑے نے تے میرے بھی 67 چک دے اندر محمدی مسجد ایک نماز پڑھیں کلیاں نماز پڑھے 10 نمازاں دا ثواب تے جے جماعت نال پڑھے 27 نمازاں مل جان جے کعبۃ اللہ دے اندر ایک نماز پڑھے لاکھ مل جائے جے جماعت نال نصیب ہو جائے اللہ دی قسم 27 لاکھ نماز بن جائے تے جیڑے بندے نو 5 نمازاں جو نصیب ہو جان بیت اللہ دے اندر کیوں جی جڑے حاجی عمرے واسطے حج واسطے جاتے نے پڑھ سکتے ہیں نا کہ اوتھے جھونا وڈنا جا کے نمازاں ہی پڑھنیاں نے نا بیت اللہ دے اندر جڑا 5 نمازاں جماعت نال پڑھدا ہے نا کائنات دے سردار نبی دے فرمان دے مطابق اس بندے دے روزانہ نامہ اعمال دے اندر 1 کروڑ تے 35 لاکھ نماز درج کیتی جاندی ہے تے جے مہینہ کو اتھے لگ جاوے تے کنے کروڑ بنن گے دعا کرو اللہ اتھے لے بھی جاوے تے نماز پڑھن دی توفیق بھی دے یہ نہیں بندہ کہہ سکتا جڑا اتھے چلا گیا انہیں لکھاں کمانیاں نے بعد ایڈے بھی بد بخش نے ایتھوں چلے جاندے نے تے لیٹرین وچ بہ رہندے نے ساڑی انہاں پیچھے ہوندی نہیں اللہ بھی آندا جے نہیں نہ ہوندی تے پھر پاک جگہ تے میں تینوں نماز دے ٹائم نہیں بہن دینا اوتھے ہی باواں گا جتھے لیٹریناں نے تے ابو جہل دا گھر ہے جتھے لیٹریناں نے ابو جہل دا گھر جے
اللہ نے کہا وہ بھی نجس ہی سی تیندی گھر میں نجس جگہ ہی بنانا اللہ نے اتنے لیٹریناں بنا چھڑیاں نے سارے جہان دا گد پوری دنیا دا آگے اتنے پیشاب کرن تاکہ ابو جال بے ایمان نو بات دے نو اندے واسطے صدقہ جاریہ ہی رہے دعا کرو اللہ اتھے دے جائے تے 5 وقت بعد جماعت نماز پڑھن دی توفیق دے تے جے ویرا بیت اللہ دا حج نصیب ہو جائے جے بیت اللہ دا حج نصیب ہو جائے قیامت دا دینے اللہ حاجی نو اپنے دربار چ بلان کے فرمان دینے اے حاجی صاحب تیری برادری دا 400 بندہ جندہ چلان مکمل جہنم لے ہو چکے ہیں نا 400 بندے دے بارے ایک واری سفارش توں کر دے 400 بندے نو تیرے نال جنت میں لاڈ کر دیاں گا بیت اللہ دی بڑی شان ہے اے ابرا بے ایمان ہے فوجاں لیندہ ہے اللہ اکبر اللہ 60,000 دی فوج لے کے کہندہ میں بیت اللہ نو ٹان دینا ہے سردار عبدالمطلب فرمان دینے ابریا میرے اونٹ مینو دے تو جانتے کار والا جانے نا سردار عبدالمطلب اونٹ لے کے واپس آئے تے آکے بیت اللہ دی دنید نو ہاتھ پا لیندے نے ویرا جدو بندہ بیت اللہ دی دنید نو انج کر کے ہاتھ پا لیندہ ہے سینہ بیت اللہ دے سینے نہ لگ جاندہ ہے اللہ دی قسمیں مومنہ دے دل ٹھر جاندے نے مومنہ دے دلان چے ٹھنڈا بہ جاندیاں نے سردار عبدالمطلب انج کر کے کعبۃ اللہ دی دنید نو پکڑ لیندے نے اللہ نال گلہ کر دینے آندے نے اللہ سونے میں تے ماڑا ماں میرے کل طاقتاں کوئی نہیں فوجاں کوئی نہیں سیار کوئی نہیں یا اللہ تم تگڑا ہے ایک ادھر بے ایمان تگڑا آیا بیٹھا ہے آندہ میں تیرا کرٹا دینا ہے اللہ آج تینوں تیرے کر دی لوڑے ہوندیاں حفاظتاں فرما لے تے اللہ پاک نے پھر کی میں حفاظتاں فرمائیاں نا اللہ پاک نے چڑیاں نو حکم دیتا نی چڑیو نی ابا بلو میدان اندر آ جاؤ نا یا اللہ سونیاں ساڑی کا دی لوڑ بہ گئی ہے اللہ پاک فرمان دینے آج میرے کرنوں بچان والا کوئی نہیں میدان اندر آ جاؤ نا یا اللہ سونیاں ساڑا کنہ نال مقابلہ کرانا ہے اللہ پاک فرمان دینے چڑیو تو ڈاتے ہاتھیاں دا مقابلہ ایتھے ڈری جاندے نے جناب امریکہ انج کرے گا بوش انج کرے گا فلانا ٹیم کا انج کرے گا اوہ اللہ چاہے تے چڑیاں کو مروا سکتا ہے سبحان اللہ یا اللہ ساڑھے کول چڑیاں زبانیں ہانن کے دینے یا اللہ ساڑھے کول اسلام کوئی نہیں ہتھیار کوئی نہیں بمب کوئی نہیں اللہ باپ فرمان دینے چڑیو اللہ اکبر چھولیاں جڈے کہیں کرے ایک چون جندر پالو 2 پہنچیاں جڑا لو اللہ اکبر یا اللہ انہاں نال کی بنے گا اللہ باپ فرمان دینے چڑیو بننا بنانا توڑا کم نہیں بننا بنانا میرا کم میں انما امرہ اذا اراد شیئا ان یکون للہ کن فیکون فسبحان اللذی بیدہ ملکوت کل شیئن وإلیہ ترجعون اللہ باپ فرما دینے چڑیو 2 پہنچیاں جو پالو ایک چون جندر اڑا لو نا اللہ اکبر اللہ اے چڑیو نشانہ پکا کے سیٹ دینا توڑا کم میں انہوں بمب بنا دینا میرا کم میں اجرا قرآن پڑھ لے قرآن کی کہندہ ہے علم ترى کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول اجرا غور تک کرو نا جنہیں بمب مارنا اے جناور اد بادان تے جیڑا انہیں بمب مارنا چھولے دی پھاڑ جڈال تے جنوں وجنا 3 من دا فوجی تے 10 من دا ہاتھی کیوں جی حیرانگی ہے نا چھوٹی جی جڑی تے ادھے جنے جڑا گینگر تے 3 من دا پھٹیا ابرے بے ایمان دا فوجی
تے 10 من ہاتھی اللہ دے نے جڑیے نشانہ پکا کے سٹنا تیرا کام ہے، فوجی سمیت ہاتھی نو چیر کے رکھ دینا میرا کام ہے۔ کیوں جی مروا سکتا ہے نا، او دیکھو مشکل ہے، بابا جی نے ایویں نہیں کیا۔ اوہ ہر شاید قادر قدیر ہے تم، اوہ ہر شاید قادر قدیر ہے تم، جو چاہیں سو کر کے وہاں دینا ہے، اور پانی اتے زمین کھلار دینا ہے، تھما باج آسمان ٹکا دینا ہے، کرن لئی تو آرام تو بندیاں دے، دن ختم کر کے رات پا دینا ہے، اسی طرح ضرورت دے تات مڑ کے بڑھ تو دن چرات چڑھا دینا ہے، دیکھے بردنوں تاج پیغمبری دا تخت مصر دے اتے بٹھا دینا ہے، ہووے او جو تینوں منظور ہووے، اور تگڑے ماڑیاں کولو مروا دینا ہے، مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا ان دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے، پلا ہاتھی دے کیڑی دی کی نسبت اپنی قدرت سے منظر دکھا دینا ہے، اوہ ابرا کافر جے مکے نو ٹانا آوے، ابرا کافر جے مکے نو ٹانا آوے، ابا بیلا نو حکم سنا دینا ہے، او چنجا کہہ کرے کیر دینے تے تو اونا دے بمب بنا دینا ہے۔ اون دے کول بڑیاں طاقتاں نے، چاہے تے ہاتھی نو کیڑی کول مروا دے، چاہے تے ابا بیلا کول اللہ ہاتھیاں نو مروا دے۔ بات اللہ اکبر اللہ ابرے بے ایمان کافر نے جناب اینج کر کے انہوں نے ایک محمود نامی ہاتھی تیار کیتا، جڑا سب تو زیادہ طاقتور ہاتھی سی نا، محمود نامی ہاتھی، اندے گل چ سنگل پا دیندے نے، آندے نے او ہاتھی آو بیت اللہ نو جڑو پٹ کے رکھ دے، تے ایک نفیل نامی بندہ، نفیل نامی ایک بندہ ہاتھی دا کان پکڑ لیندا ہے، تے ہاتھی دے کانن وچ کہندا ہاتھیاں ویکھی سامنے بیت اللہ کتے بے ادم نہ بن جائے، کتے گستاخ نہ بن جائے، ہاتھی گوڑیاں لا دیندہ ہے، جے ادھر جاندے ہیں ہاتھی دوڑ لا دیندہ ہے، ادھر موڑ دینے ہاتھی دڑگیاں لا دیندہ ہے، پیشان جاندے ہیں دوڑ لا دیندہ ہے، جے بیت اللہ والے کر دینے ہاتھی گوڑیاں لا دیندہ ہے۔ ابرے بے ایمان دی فوج ہاتھی نو برشیاں مار دینے، سوئے مار دینے، نیزے مار دینے، آندے نے ہاتھیاں تو بیت اللہ نو کیوں نہیں ٹاندا، اے زبان حال نہ تی کہندا سنو مر جانا منظور ہے، بیت اللہ والے گندی اکھ نال ویکھنا منظور نہیں۔ اللہ جاندا اللہ دے گھر دا ادب احترام تے جانور بھی کر دینے، جاؤ جا کے ویکھ لو حرم جو جڑے کبوتر پھر دینے، کبوتر پھر دینے آکھیاں اتے کوئی مٹھ کر جان، اللہ نے جانوران دے دلاں چ اللہ پاک نے اپنے گھر دا انہاں احترام رکھیا تو آسمان والا رب ڈان پا دیندا۔ غور کرنا دوستان ابرے بے ایمان ہاتھی نو مار دے پینے تے ادھرو جناب ویندیاں ویندیاں جدے والو چڑیاں اڈ پیاں، کہنے لگے اے ویکھیا جی اے کی شے پلا انہاں نو پہچانو ہاں، ایک کہنے لگے پہلی باری ویکھی ڈار انیاں چڑیاں کدی ویکھیاں ہی نہیں، ویندیاں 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 میدان چ پہنچ گئیاں۔ اللہ پاک نے فرمایا جرا نشانے پکا پکا کے نا، پکا پکا کے جرا بمب چلاؤ مزائل، اینا نے نشانے پکا کے جسے سٹن نا تے فوجی دے سر چ لگے دے آتھی نے بھی دوسر لنگ جائے، پہنچ گیا پاجڑ پہ گئیو نس جو کی بن گیا جی، کئی انہاں بمبا نالی مر گیا، کئی اپنے ایک دوسرے دے پیران تھلے آگے مر گیا، تے جڑا بڑا بے ایمان سی نا جڑا بیت اللہ ٹھان آیا انہوں کوڑ پہ گیا، اب پورے جڑ گیا انگلیاں دے، آج وہ ٹوکے جاتا آیا ہوں پورے جڑ گیا، نس گیا، حبشے چلا گیا۔ نجاشی کہنے لگا گورنر صاحب کی گل بنی، فوجا کتے آتھی پتہ کی آندہ آندین او پتہ نہیں کس طرف آئیاں، پتہ نہیں کس طرف آئیاں، جانوران دیاں ڈاراں
ساڈا تخم اٹھاون کارن آ گئے کئی ہزاران آدھا پتہ نہیں نکے نکے جانور پہلی دفعہ دیکھے نے پتہ نہیں کتھوں آئے انہوں نے نشانے پکا پکا کے بمب مارے نے تے فوجہ تباہ ہو گئی نے پتہ نہیں کتھوں آئے نے ادھر اللہ پاک نے ایک ابابیل نو حکم دیتا اس بے ایمان دا پیچھا کرنا تے انج کر کے ابابیل ہوتے آندا ہے کہ جناب اپنا گندا جویں دا آ جانور ایڈے ایڈے جانور نے انہاں نے نشانے پکا پکا کے بمب مارے نے اللہ پاک فرماتے نے ابابیل مار اس بے ایمان نو ائی ویندا پہ نے تو بمب سٹے ابرا تے ڈھیر ہو گیا اوتے موری موجو ہے بین ویرون اے واقعہ پیش آیا محرم اس تو بعد آیا سفر اس تو بعد آیا ربیع الاول تے جیٹھ مہینے دین چاند منٹا میں اپنی بات ختم کرنا میں بات سمجھانا جڑی چاہنا وان جناب ربیع الاول دا مہینہ جیٹھ مہینے دی پہلی تاریخ ہے اور میں تاریخ دسن لگا جب میرے مصطفیٰ پیدا ہوئے جیٹھ مہینے دی پہلی تاریخ ہے موسم بہار ہے جناب 9 ربیع الاول ہے تے 571 عیسوی ہے 22 اپریل ہے تے صبح صبح دا ویلا قاضی سلیمان رحمہ اللہ فرماؤندے نے صبح صبح دا ویلا سوموار دا دن ہے تقریباً صبح 4:20 ہو چکے سیناب اللہ پاک نے اس سڑی دے سکی زمین نو پاک لاگ دیتے اللہ نے اپنے آخری محبوب پیغمبر محمد پیدا فرما دیتے صلی اللہ علیہ وسلم تے سیدہ آمنہ فرماؤں نے جس رات میرے سونے نے آنا سی میں نے انج لگتا سی جی میں آسمان دے ستارے میرے گودی دے اندر آ گئے نے تے میرے جسم دے اندر ایک نور نکلے اللہ اکبر شام دے محل روشن ہو گئے تے آتش گدا بوجھ گیا نا اللہ اکبر اللہ اب میں سیدہ آمنہ فرماؤں نے جدو میرا بیٹا محمد پیدا ہویا صلی اللہ علیہ وسلم میں ویکھیا نہ تے میرے بیٹے دے جسم تے خونی لگیا سی نہ ہی غلاظتی لگی سی نا آ جیڑی ناو بریدہ ناڑے اے بھی حضرت دی پہلے ہی کٹی ہوئی سی نا ختنہ بھی پہلے ہویا سی امام ابن قیم رحمت اللہ علیہ لکھ دینے 7ویں دن دادے نے ختنہ کیتا بار کہہ میرے مصطفیٰ دی حسین نہیں برکتہ والے نہ تے میرے نبی دے جسم تے مکھیاں ہی بیندیاں سی نا نہ ہی میرے نبی دے جسم تے مچھری بیندا سی بلکہ میرے نبی جیڑی سواری تے سوار ہو جاندے نا وہ سواری او دو تکرا نہ پشاب کر دی سی نہ لدی کر دی سی کتے میرے مصطفیٰ تے چھٹا ہی نہ پہ جان ایڈا سونا بیٹا اللہ نے دیتا پھر آج تینوں رب پتر دیویں پتہ نو دکھی کی کنجر خانہ کرنا ہے کنڈیا گندیاں محفلہ کرنا ہے پتہ نہیں کی نافرمانی علی کم کرنا ہے اللہ اکبر اللہ چند وغیرہ پتر پیدا ہویا ہے کسی نے سردار عبدالمطلب نو دسیا سردار جی اللہ پاک نے توڑے موئے بیٹے عبداللہ دیکھار اللہ نے چند وغیرہ پتر دیتا ہے سردار صاحب آپ یتیمی دی یتیمی ویک چکے سینا اور 24 سالہ بیٹا عبداللہ دی جدائی بھی ویک چکے سینا سون دیائی جلدی جلدی کارا جان دینے اینی کر کے میرے محمد نو ہتھاں تے چک لیں دینے اللہ دی قسمیں سدھا بیت اللہ لے جان دینے جام دیائی بیت اللہ میرا مصطفیٰ ساڑھے کے یعنی مرن تکرہ مسیح نصیب نہیں میرے محمد پیدا ہوں دے بیت اللہ اندر جناب دعاواں ہو رہیاں نے یا اللہ سونے ہاں پتر بڑا سونا دیتا ہی تے اندہ نام بھی کوئی سونا ہی ہونا چاہیے
نام بھی تے سونا ہونا چاہیے پتر بڑا سونا دیتا ہی نام اللہ اکبر اللہ میرے نبی سونے ہی بڑے سی کنے سونے سی ربیہ لوٹی میرے مصطفیٰ دی کہندی ہے ایک دن چنو چودمی سی اور چودمی سی میں کیا سونے آج میں فیصلہ کرنا ہے توڑا چیرہ سونا ہے یا سمان دا چن سونا ہے آپ فرماتے ہیں ربیہ پھر ریت روت نہ رکھی صحیح فیصلہ کرینا سیدہ ربیہ کہندیاں نے میں جی کر کے دیوار دی ایڈ لا کے کھڑی ہو گئی 14 دفعہ میں سمان دے چنوں دیکھے 14 دفعہ اپنے نبی دے چہرے نے دیکھے آپ فرماتے ہیں ربیہ کی فیصلہ کی تائیں سیدہ ربیہ کہندی نے سونے یہ سچ پوچھو تا جس ویلے میں اس چنوں ویندی سی اکھاں تھک جاندیاں سی جدوں توڑے چہرے نوں ویندی سی تھکاوٹاں لے جاندیاں سی میرا نبی سونا ہی ایڈا سینا بابا جی کہندے نے او میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھوکھڑا ویکھے تے کٹ جائے دکھڑا ہووے ہریا دل سکڑا اور ٹھار جان اکھیاں میریاں جو سپنے آنے کیریاں کوئی چہرے نوں تلوار کہے تلوار دی کوئی دار کہے کوئی بجلی دار لشکار کہے کوئی بدر دا چمکار کہے اور میں چن کہا انصاف نہیں چن دا تے اپنا چہرہ صاف نہیں اور چن آپ پکھائے دید دا پج لاکے آمدائے عید دا اور ایتے یوسف دی کوئی وار نہیں کوئی اچھی لیندہ سا نہیں جا پوچھ لے جا کے حبشی بلال نوں جنہیں ڈٹھائی میرے لال نوں میرا نبی سونا ہی بڑا سینا سردار عبدالمطلب فرماتے ہیں اللہ پتر دا بڑا سونا دیتا ہے نام بھی ہونا سونا ہونا چاہیے دینا کبھی کہندے نے اندہ نا عبد شمس رکھ دے ماں اندہ نا عبدالمطلب رکھ دے مناف رکھ دے ماں اندہ نا عبد اللہ اکبر اللہ خبر رکھ دے ماں سوچ دیاں کارا جاندے ہیں بی بی آمنہ نو کہندے نہیں آمنہ اس بچے دا نام کی تجویز کیتا ہے اندہ نام کی رکھے آئی نا بی بی آمنہ تے پہلے ہی دسن والے نے دس دیتا سی نی بی بی اندہ نام رکھنا ہی تے احمد رکھ دے اندہ نام احمد رکھ دے بی بی آمنہ فرماتی ہیں سردار جی میں تے اپنے بیٹے دا نا احمد رکھے آئے دادا کہنے لگا بی بی تو احمد رکھ دے میں محمد رکھ دے نامام صلی اللہ علیہ وسلم میں اونی چیز کتاب جو پڑھ رہا سی نا آپ فرماتے ہیں لوگوں دنیا زمین تے میرا نام محمد ہے آسمانہ تے میرا نام احمد ہے تو رات کے اندر میرا نام ہے اللہ اکبر محمد ہے انجیل چے میرا نام جناب احمد ہے اللہ اکبر اللہ ویرا احمد دا میں نہ ہوئے جڑا سب تو زیادہ رب دی تعریف کرے تے محمد دا میں نہ دنیا جہان جو سب تو زیادہ جندی تعریف کیتی جائے جندیاں رب تعریفہ کرے اندیاں کون تعریفہ کر سکتا ہے میرا جندیاں رب آپ تعریفہ کرے نا جندی شان دے اندر اللہ پاک نے 30 بارے نازل کر چھڑے نے جندے بارے رب دا قرآن خود کہندا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما اللہ تینے لوگوں میں اپنے محبوب دیاں گلاں اپنے فرشتیاں اندر کرنا وام میں اپنے نبی نو بڑا سونا بنایا ہے اللہ لوگوں تمہیں میرے مصطفیٰ دے درود پڑھیا کرو نا اللہ اکبر اللہ اللہ فرماتے نے ورفانا لکا ذکر اگر سونیا اسانے سے تیرے انہیں چرچے کر چھڑے نے جتھو تکرا میری خدائی ہے تو تکرا تیری مصطفیٰ رہ گئی سونیا تیرے چرچے جدھر جاؤ تیرے چرچے ہی نہیں ٹائم ساتھ نہیں دے رہا میں بات ختم کرن لگا
جناب 7ویں دن سردار عبد المطلب نے میرے نبی دے دادا جان نے میرے مصطفیٰ دا 7ویں دن حقیقہ کیتا اللہ اکبر داد دے حقیقہ کیتی نا تے مکے دے جننے برادری دے چودھری سردار سارے دعوت تے پیش ہو جاندے نے جناب روٹیاں بھی پئیاں نے بوٹیاں بھی پئیاں نے سارے چودھری بیٹھے ہوئے نے ایک بندہ آندا سردار جی جڑا نواں پرونا آیا اندا نام کی رکھے آجے سردار عبد المطلب کہن لگے اس بچے دا نام میں محمد رکھے آئے صلی اللہ علیہ وسلم نام محمد رکھے آئے انہاں نے آج تکرہ ہیں جدا نام سنے ہی کوئی نہیں سی نا سنے ہی کوئی نہیں سی سن کے حیران ہو گیا نا کہن لگے سردار جی تسی بھی عجیب ہی نام رکھے آئے اپنے وڈیریاں دے نام تے رکھ لینا سی اندہ نا عبد العزہ رکھ دین دے عبد مناف رکھ دینا سی عبد شمس رکھ دینا سی نا اللہ اکبر اللہ بابا جی کی کہندے نے او محمد دے چاچے تے بابے تے تائے محمد جد 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادانو کہندے نے سارے اوہ عبداللہ دی بان نشانی جو آیا اس بچے دا نام کی رکھیا رکھایا او دادے نے سنیا تے اگو سنایا میں ان دا نام سونا محمد رکھایا صلی اللہ علیہ وسلم انہاں نے محمد نہ سنے ہی کوئی نہیں سی نا کی کہندے نے او محمد جد سنے آتے پہ گئے پکارے نبی جی دے دادا نو کہندے نے سارے او ساڈے نزدیک تے انوکھا جے آئے محمد کی نا ایتے اوکھا جے آئے او دادے نے سنے آتے اندر صدائے نبی جی نو گودی جو چک کے لے آئے کہن لگے سب نو اوے اکھیاں تے چکو میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکو او تک تک کے نہیں جنو او تھک دیاں اکھاں میں محمد نہ رکھاں تے اور کی رکھاں انہاں نے آج تکرا نام سنیا نہیں سی کہن لگے سردار جی محمد تے نام ہوندہ ہے جڑا سارے جان تو سونا ہوئے عظمتاں والا ہوئے جڑا سارے جان تو جن دی مثال نہ مل دی ہوئے نا اور کری نا دوستا مکہ شہر ہے محلہ جدان ہے سردار عبد المطلب دی حویلی ہے چودھریاں دی مجلس ہے میرے نبی دادے دی ہتھاں تے آئے نا او محمد بڑائی پیارا ہے نام محمد بڑائی نیارا ہے نام محمد اوہ حسن محمد دے جد کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے اور کوئی کہندہ مینو بہاؤ لڑ دے پہنے ویٹ کے کہنے لگے اسی کہندے سی اندہ نا کو اوران چونا چاہیے دا واقعیتا نے جڑا سونا بچہ اندہ نا واقعہ محمد ہی ہونا چاہیے دا صلی اللہ علیہ وسلم اللہ نے جس طرح میرے مصطفیٰ نسین بنایا سونا بنایا میرے پیغمبر دا نام بھی بڑا پیارا کسے نبی دا نام لو کوئی نیکی نہیں لیکن میرے محمد دا ایک باری نام لو نا صلی اللہ علیہ وسلم پڑھو 10 نیکیاں ملن 10 گناہ معاف 10 درجے بلند تے جدو نام لوگے نا وہ ہونٹ بھی آپ جپیاں پان گے جپیاں پان گے بابا جی پتہ ہی کہندے نے آخری شعر سنو او کڈا سونا نام محمد او کڈا سونا نام محمد جد عاشق حلاوے ایک لب دوجے لب دے تائیں کٹ کٹ جبیاں پاوے
جے ستاٹ چکوا لیا جے نئی اتبار تے آخ محمد صلی اللہ علیہ وسلم یہ نئی اتبار تے آخ محمد اوہ آنکھیں تے ازماویں صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاویں اللہ اپنے محبوب نال سچا پیار نصیب فرمائے۔ ٹائم بہت تھوڑا سی، میرا مضمون سے اللہ پاک جو سنو اس نے عملی توفیق عطا فرمائے، پھر انشاءاللہ کبھی موقع ملیا اللہ پاک صحت والی عمر عطا فرمائے۔ جنہ دے کوئی فوت ہوئے نے ہمشیرہ والدین کوئی انہاں واسطے خصوصی دعا کرو، بیمارہ واسطے ساڑھے بھائی نعمان صاحب انہاں دے بھی آئے سی کہ انہاں دے والد بھی بیمار نے، دادی جان بھی کافی بیمار نے، اور بھی دوست احباب بڑے پریشان نے، کوئی بیمار کوئی کسی بھی پریشانی چ مبتلا، اللہ سبنا دیا نیک ضرورتاں پوریاں فرمائے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم یا قاضی الحاجات اقضی حاجاتنا و حاجات المسلمین، اللہم رحمل حالنا ولا تنظر سویا مالنا، اللہم رحم اللہم اغفر لنا وللمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات بالاحیاء منہم والاموات، اللہم اشف المرضنا ومرض المسلمین، اللہم اشف المرضنا ومرض المسلمین، اللہم عظیم الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما، اللہم عظیم الباس رب الناس بیدک شفاء لا کا شفاء لہو الا انت، مولا جنہیں بیمار نے اپنے شفا خانے اندر شفا نازل فرما، مولا جنہیں پریشانہ دیا پریشانیاں دور فرما، مولا دنیا دے دعا خانے بڑے شفا خانہ کوئی نہیں، اپنے شفا خانے اندر تمام مسلمانوں خیر نصیب فرما، مولا جو بھی کسی دا فوت ہو گیا بہنا بھائی والدین، مولا سبنا دیاں قبرہ مومنہ دیاں قبرہ نو جنت دے باغ اندر باغ بنا، مومنہ دیاں قبرہ نو حد نگاہ دیاں کلیاں فرما، مولا جنہ دیاں مشیرہ بیمار ہیں مولا انہوں نے شفا کاملہ عاجل عطا فرما، اور بھی پورے دنیا دے مسلمان کوئی پریشان بیمار کر اندر ہاسپٹل اندر، مولا سبنا پریشانہ دیاں پریشانیاں دور فرما، مولا آج دا سننا سنانا اپنی بارگاہ قبول فرما، مولا اپنے مصطفیٰ دی سیرت صورت جیسی سیرت صورت پناہ دی توفیق عطا فرما، مولا جنہیں تیرے کرتے ہیں تیرے بندے آئے بیٹھے نے نیک خواہشاں لے کے بیٹھے نے، تمام مسلمانہ دی نیک خواہشاں دے تمنا پوریاں فرما، اللہم یا قاضی الحاجات اقضی حاجاتنا و حاجات المسلمین، مولا کریم تیری رضا دی خاطر مولا کریم تیرے نبی دی سیرت سنائی، مولا اپنی بارگاہ قبول فرما، مولا جنہیں تیرے کرتے اندر بیٹھے ہیں بندے میرے اس میں صبرانو معاف فرما، مولا کریم جمیں چھے بیٹھیاں جنت اندر بھی کٹیاں ہی فرمائی، مولا جنت جا اپنے نبی محمد گوان نظیم فرما، مولا جو منگے عطا کر دے جو نہیں منگ سکے بغیر منگے ہی عطا فرما، مولا مقروضاں دے کر دے دور فرما، بے اولادانوں نیک سالے اولاد عطا فرما، مولا جو بھی نیک خواہشاں لے کے ہیں تمام مسلمانہ دے نیک خواہشاں پوریاں فرما، رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وآل بیتہ ومن ذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔